السلام علیکم، میں تہاڈا ہوسٹ ڈاکٹر محمد عرفان ملک تے تساں ویکھدے پئے او میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ تے اج سانوں سپیشل کمبوڈیا توں فرمائش ہوئی جناب مہر محمد عرفان امی صاحب آل کمبوڈیا اور کجھ انہاں دے چند ساتھیاں نے فرمائش کیتی ہے۔ مہر صاحب ذرا پئے رٹھے۔ بخت درد خدائی رس گئیں، شاں ورگا حال نہ رہیا۔ تے سنگی ہک ہک ہو کے پھٹدے رہے، ساڈا کہیں نوں خیال نہ رہیا۔ تے بھلے وقت اچ چائیاں قسماں تے پکا ہک بھائیوال نہ رہیا۔ لکھ سنگتی ہا پر بھیڑ دے ویلے کوئی موڈھے نال نہ رہیا۔ تے مہر صاحب بھئی تینوں دل اچ واڑ کے اپنے دل دا دروازہ بند کر بیٹھاں۔ تے نہیں مصر دی شاہی تے تک پوندی، انج معیار بلند کر بیٹھاں۔ تے بھنی نہیں مجبور دی آس دا کاسا، رنج دولت مند کر بیٹھاں۔ ہن نکھڑیا ای موت اے رستم جایا، تیری شکل پسند کر بیٹھاں۔ مہر صاحب بھائی بے وزنے تیڈی مرضی ہے، بھاویں پا وچ پا، بھاویں سیر وچ پا۔ یا چن دی چٹی چاننی وچ، بھاویں سخت رات ہنیر وچ پا۔ تے یا کہیں دشمن دی فوتگی تے پا، جھمر دے کہیں توں پھیر اچ پا۔ راہ رلدے شاکر کنگن ہیں، بھاویں ہتھ اچ پا، بھاویں پیر اچ پا۔